سنائیے میاں سورج دی عبادت دی نفی کیتی ہے، چند دی عبادت دی نفی کیتی ہے، ستاریاں دی عبادت دی بھی نفی کر دیتی تے جڑے بتاں انہاں نوں میاں کلہاڑے نال توڑ دیتا ہے۔ ہن دلیل دا جواب انہاں دے کول کوئی نہیں، انہاں گرفتار کر لیا تے ابراہیم علیہ السلام نو نمرود دے سامنے لے آئے۔ اللہ فرماندے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک۔ اللہ فرمان دین تساں غور نہیں کیتا اس بندے وال جڑا ابراہیم علیہ السلام نال جھگڑا کرن لگ پیا۔ کس گل دے اوتے جھگڑا کردا ہے؟ فی ربہ، اس گل دے اوتے کہ رب دے بارے او جھگڑن لگ پیا۔ اس ابراہیم علیہ السلام نو آکھیا جی میں رب نہیں ہاں تے وت کون ہے تیرا رب؟ حضرت ابراہیم علیہ السلام آکھیا ربی الذی یحیی و یمیت، میرا رب تے ہووے جڑا جان ڈالدا وی ہے تے جان نکال وی لیندا، میرا رب تے ہووے جڑا عدم نو وجود دیندا تے وجود نو نیست و نابود کر دیندا۔ گل اتھائی آئی کہ نائی عدم نو وجود دے والا ابراہیم علیہ السلام کہ رب الذی یحیی و یمیت، میرا رب تے ہووے جڑا جان ڈالدا وی ہے تے نکالدا وی ہے، جڑا موت و حیات دا مالک ہے، عدم نو وجود تے وجود نو عدم دیون والا ہے۔ اچھا جڑے ویلے ابراہیم علیہ السلام گل کیتی او اگوں آکھن لگا انا احیی و امیت، جڑے اے کم تے میں بھی کر لیندا۔ مفسرین دن اس نے دو قیدی منگا لے، جس قیدی نو رہائی ملنی ہے انہوں پھانسی چاڑ دیتا تے جڑا دوسرا قیدی ہے انہوں آزاد کر دیتا۔ آکھن لگا جی میں بھی موت و حیات دا مالکا۔ ابراہیم علیہ السلام سوچیا کہ انہوں میری دلیل سمجھی کوئی نہیں آندی پئی، کیونکہ او کو دن جہان دا زد تے آیا کھلوتا ہی او دا عقل موف ہویا کھلوتا ہی، اگر عقل مند ہوئے آتے گل سمجھ منجیا۔ ابراہیم علیہ السلام آکھیا فَإِنَّ اللہ یاتی بالشمس من المشرق فاتی بیا من المغرب۔ اگر تینوں انج نہیں پئی سمجھ آندی کہ میرا اللہ کیویں وجود والیاں نو عدم کردا ہے تے عدم نو وجود کر دیندا ہے، نو سمجھ آندی تا فإن اللہ یاتی بالشمس من المشرق، میرا اللہ تے ہووے جڑا روزانہ سورج عدم ہوویندا ہے تے انہوں مشرق والوں وجود دے کے طلوع کر دیندا۔ اے میرا پتر نے معاویہ سہیل اے ہون آیا تے آندہ نال نعرہ مار چھوڑیا سو باہمیں تو انہوں اتبار ہونا ابا تقریر ٹھیک کریں دائے چلو تو جو ہے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، میرا اللہ تے ہووے جڑا روزانہ یعنی کتھائیں 12 گھنٹے دا دن ہے، کتھائیں 24 گھنٹے دے، کتھائیں میاں سال دا دن ہے یا 6 مہینے دا دن ہے، لیکن میرے اللہ دا ایک کمال ہے، ایک واری عدم کر دیندہ سورج نو۔ فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، سورج نو روزانہ مشرق والوں طلوع کر دیندہ۔ اگر تیرا بھی یہ دعوی ہے کہ میں نے الہ معبودا وَتْفَاتِ بِيَا مِنَ الْمَغْرِبِ، تو روزانہ نہیں بلہ ایک دن سورج نو مغرب والوں طلوع کر کے دکھا۔